ਸਾਬੰਦਿਆਂ ਲੁਚਿਆਂ ਦੀ
شاباش شاباش سمعنا لكي يمين شاباش
جيو پیر بھائی جيو كيري سمين خار شموان ديون تے وا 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 اے کنا باستے بلد مڑیا سید نیوار دا اے دشاریا رچکاڑ بلوچ موسا اے رکام میں اے پاک پروار دیگار دا اے اگلی گار سنائی جاوان کڑی I'm gonna go.
مجبوری کیڑی تواری مان گئیو شاباش شاباش کون چلی اے اندر کیوں باج کے وڑدی اے اللہ یاد تے کرے شاباش آپ دا دل شان کار دے نایا ہاں کبیر دے اس گل وچ پھیر دے چکر نی اے جے ڈرو تے ووت گائی ہم سال سال گڑی تے کنے نے Yeah.
Come here.
I'm gonna get you in. Oh, my God, you're gonna be a guy.
Yeah.
Yeah.